السلام علیکم دوستو، میں ہاں حافظ شہزاد تے میرے نال موجود ہے قمر بھائی تے تسی ویکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل۔ تے دوستو، اج دی ویڈیو وچ اسی تہانوں جناب جیہڑا نا رومانٹک ماحول بارش والا وکھاواں گے۔ تے اج دی ویڈیو وچ دوستو اسی تہانوں وکھاواں گے کہ ساڈے کول آئی ہے بارش، تے بارش آئی ہے کافی عرصے بعد، یعنی کچھ دن پہلے آئی ہے نا، اس توں پچھے ویکھیا ونجے نا تے کافی عرصہ پہلے جیہڑا نا بارش آئی ہے، وچ درمیان والے جیہڑا گیپ ہے نا، اس دے وچ بارش کوئی نہیں آئی۔ تے ساڈے کول دو بارش آئیاں نے 3-4 دناں دے وچ۔ تے اسی جناب تہانوں بارش وکھاواں گے، پورا ماحول وکھاواں گے۔ تے اس توں بعد اوہ جیہڑے کہندے نا بارش آئی ہے تے بڑا رومانٹک ماحول ہے، اوہ سارا رومانٹک ماحول تہانوں اسی اج دی ویڈیو وچ وکھاندے ہاں۔ تسی ویڈیو وچ ساڈے نال جڑے رہو تے ساری ویڈیو اینڈ تک ویکھیا ہے تے انشاءاللہ تسی جیہڑا نا انجوائے کریسو۔ بھائی میں تاں اے دوستو، تسی ویکھ رہے ہو، اس سائیڈ تے نا بدلاں دا بڑا خوبصورت نظارہ۔ اس سائیڈ تے جناب جیہڑے نا کبوتر اڈ رہے نے تے بڑا پیارا ماحول بنیا، بڑا چس ماحول بنیا۔ اے ادھر تسی ویکھ رہے ہو سارا ماحول۔ بوتل کوئی نہیں۔ کوئی بھی؟ کوئی بھی، کوئی نہیں۔ بلکہ ایک منٹ، سامنے والا سارے فری دے دیکھ۔ دونوں میں سے جو بھی پکڑ لیا اس سے بھائی۔ پانی لگ گئی، میری انگلیاں لگ گئی۔ باری دیر پہ نیچے نہیں جاؤ۔ ٹھنڈی ہے۔ ٹھنڈی کوئی نہیں۔ اے دوستو، ساڈے کول آ گئی بارش، تے تسی بارش دا نمونہ ویکھ رہے ہو۔ اے ضرار ہوری کھیڈدے ودن تے ضرار دے نال صائم۔ دو ترے دن پہلے بھی بارش آئی ہے تے اج وت بارش آ گئی۔ قمر بھائی، بارش تے بارش، تسی کیا آہدے ہو قمر بھائی؟ ٹھیک ہو نیڑے ہو۔ بارش، میں تاں بھائی بارشاں ہوویں۔ قمر بھائی، ایتھے بہو نا تسی کیمرے دے سامنے۔ قمر بھائی، ایتھے بہہ، بہہ، بہہ۔ بات بتاؤں، انڈیا کے پاس بندوقیں نہیں۔ قمر بھائی، بارش دے بارے تہاڈا کیا خیال ہے؟ جی بھائی۔ بارش دے بارے، قمر، ایک منٹ، ایدھر سدھا ویکھ۔ ایدھر ویکھ سدھا۔ ایدھر، ہاں، ایتھے۔ قمر بھائی، بارش دے بارے تہاڈا کیا خیال ہے؟ ہونی چاہیدی۔ قمر بھائی، اگے تاں تسی آہدے پئے ہو بھئی ایہہ جیہڑا نا کنکاں واسطے جیہڑا کم خراب ہے، تے قمر بھائی ہن کنکاں بھائی چوی گئیاں ہر بندے۔ قمر بھائی، زیادہ تر کنکاں ہن چوی گئیاں۔ تے ہن قمر بھائی بارش ہونی چاہیدی، کیوں جی جیہڑا مٹی قمر بھائی بڑی ہے، روڑا بڑا ہے، اگلیاں فصلاں واسطے قمر بھائی بارش جیہڑی کم دیسی۔ تے اج بھی بارش دا امکان ہے، کل بھی بارش دا امکان ہے قمر بھائی۔ تے اوہی تاں 5 تائیں آئی، کل 3 نوں تاں کوئی نہیں آئی، اج قمر بھائی آ گئی 4 تاریخ نوں۔ ہن کل بعد 5 نوں امکان ہے۔ اے عبدالخالق، عبدالخالق بھٹہ۔ اے تسی ویکھ رہے ہو، بارش تیز ہو رہی مٹھی مٹھی، تے نال ماڑا ماڑا جھکھڑ بھی ہے، تے بدل جیہڑے نے اتنے گہرے تے کوئی نہیں، لیکن جیہڑا نا بارش چنگی آ رہی۔ کدے کدے انج ہوندا گہرے بدلاں نال بارش گھٹ آندی، تے کدے کدے ہلکے بدلاں نال بھی بارش رج آ ویندی۔ تے اج جیہڑا نا فی الحال دی گھڑی تے صحیح بارش آ رہی ہے۔ اے ساڈی مٹی شٹی جیہڑی نا بہہ گئی، واہ واہ مٹی وت اٹھ گئی، سر پر چاہ میری نہ پئے۔ تے ہن اسی چاہ پین لگے ہاں تے نال جیہڑا نا تہاڈے نال گل بات کرینے ہاں۔ سر، بچ گیا۔ سامنے کر کے دیکھنا، پارٹی بسکٹ دینا، 20 روپے والا چاہیدا۔ ہاں، اے ساڈی آن، ساڈی بان، ساڈی شان، قمر بھائی، قمر بھائی۔ قمر بھائی، تیری اکھ بھی اج میں کیپچر کیتی، رتی لال اکھ، خونی اکھ۔ جی بھائی۔ تو ساروں کھاسیں؟ اسامہ ویکھسیں؟ اسامہ؟ دو ڈبے منگائے نے۔ ترے آن۔ اسامہ بسکٹ ویکھنی؟ نہیں، بسکٹ میں لائی آنا۔ ویکھنی تے ویکھ لے۔ نہیں، ویکھ لیں جی۔ اے لے قمر بھائی۔ اے دوستو، ساڈی آ گئی پولی جئی چاہ۔ ادھا کپ چاہ ہے تے آئے ہائے، آئے ہائے۔ تے اے عبدالخالق بھٹہ وت آ گیا۔ عبدالخالق جس ٹائم نا بارش تے ویندا ہے تے عبدالخالق نوں لگدا پالا۔ عبدالخالق آوے نورا۔ اوئے۔ اے دے ساڈا جوان بھی آ گیا۔ احمد خان، ویڈیو میں تو یہ بات کرنی تھی۔ تجھے بھی نہیں نہانا تھا۔ چلو نال فیر بھاگو۔ میں تو بارش میں بھاگ رہا ہوں۔ میں پوری بارش میں بھاگنے میں مزہ آ رہا ہے۔ سمجھا ویکھنی۔ بارش میں اوپر جا رہا ہے، تلا دے رہا ہے۔ بارش میں اوپر دے رہا ہے۔ میں بھاگ، بھاگ، بھاگ۔ چل۔ ریڈی؟ میں بھاگ، بھاگ بن گیا۔ تھری، ون۔ بدل مٹھ مٹھ بولنے شروع ہو گئے۔ احمد بھی عبدالخالق دے نال ہو گیا تے قمر بھائی۔ عبدالخالق نوں وت پالا لگ گیا۔ کنی اچھی بارش ہے۔ اسماعیل کے پے حجرے وچ؟ حجرے نکلنا ہی نہیں، جنت وچ نکلنا۔ بہت ٹھنڈ ہے۔ اسماعیل جٹ نہ کوئی کم ہووے نا، باہر نکلدا ہے نا حجرے چوں، تے باہر نکل کے بعد ونج کے حجرے چ وڑ جاندا۔ اے ہن تھوڑی دیر پہلے نا نکلیا باہر کوئی کم آ، موٹر سائیکل تے ہی گیا، وت اندر گیا، موٹر سائیکل کھلار کے حجرے وچ۔ مشتاق بھائی تے اسماعیل جیہڑا دنیا تے دو کم کرنا ہے، اک ساؤن تے اک کھاؤن۔ نہیں، موبائل دے یار، موبائل ہی چلا۔ ہاں، تریجے سچی یاد ہی نہیں رہیا۔ اسماعیل تے بس موٹو بن جانا چاہیدا۔ اے بندہ بھائی گل کھانا سونا نہیں، موبائل ہن گھٹ چلاندے۔ اگے آر نہیں چلاندے، جیویں اگے چلاندے۔ ہن بس کھانا اور سونا۔ چلائیں پنی گئی ایسی۔ ہاں؟ نہانے میں بہت مزہ آ رہا ہے۔ عبدالخالق، مزہ آ رہا ہے آپ کو؟ پالا بھی لگ رہا ہے؟ نہیں۔ پالا نہیں لگ رہا ابھی؟ ابھی تھوڑی دیر بعد لگنا شروع ہو جائے گا۔ بھاگو نا ذرا۔ دیکھو، نہیں لگ رہا۔ بھائی، پلیٹاں تو پکیاں پئیاں۔ پلیٹاں قمر بھائی ویکھیں۔ قمر بھائی، اور کوئی گل بات سناؤ قمر بھائی۔ آج پٹھے دی چھٹی؟ چلو شکر ہے، آج چھٹی بھی آئی قمر بھائی دی۔ قمر بھائی پٹھے وڈھ وڈھ کے اوکھا اڈا پیا ای۔ بھائی، بہت ہی تیز بارش ہوئی۔ ہاں عبدالخالق، مجھے تو لگ رہا ہے تیز بارش ہو رہی ہے۔ لائیو۔ لائیو آ رہی ہے، ہے نا؟ ہاں عبدالخالق، بارش لائیو آ رہی ہے۔ بادل نکل رہے ہیں۔ عبدالخالق دیاں گلاں وی ویسے دنیا نالوں انوکھیاں نیں۔ بادل نکل رہے ہیں۔ بھائی، تشریح کرنی بڑی اوکھی۔ اب پالا آ گیا ہے۔ پالا۔ قمر بھائی، ہن جیہڑا تھوڑا تھوڑا ساڈا پڑچھا واہن لگ پئی ہے، پڑچھے تے پانی تھلے آ چکیا۔ تے بارش نا مٹھی ہے، ایڈی تیز نہیں ہے قمر بھائی، ہے نا؟ چلو، ادھا گھنٹہ لگی رہی نا تے قمر بھائی ساڈا گزارا کر ویسی، ساڈی مٹی شٹی بہہ ویسی۔ بڑی مشکل سے نوٹ بچایا۔ او بھائی جان نوٹ لے کے آ گئے، بھائی جان شے لینے۔ قمر بھائی، اج میچ کیندا کیندا؟ لاہور قلندر تے ادھر۔ اے تسی ویکھ رہے ہو، مٹھا مٹھا پانی جیہڑا نا پڑچھے دا ہن زیادہ ہوندا ویندا تے پانی جیہڑا تھلے آ گیا سڑک دے اُتے۔ جے تھوڑی جہی تیز بارش ہور ہوئی تے بعد جیہڑا نا بڑا ماحول بنسی۔ تے اتوں جناب بدل جیہڑے نے ہن بول رہے نے، بڑے بولنے شروع ہو گئے تے بارش بھی تیز ہو گئی۔ قمر بھائی، ہن تیز ہوئی ہے نا؟ قمر بھائی، پالا تو نہیں لگدا پیا؟ ٹھیک۔ عبدالخالق، اب آپ کو پالا لگ رہا ہے؟ اب لگ رہا ہے۔ بارش تیز ہو گئی ہے۔ عبدالخالق، تھوڑا تھوڑا پالا لگ رہا ہے یا زیادہ؟ زیادہ۔ اب زیادہ لگ رہا ہے؟ ہاں۔ ٹھیک ہے۔ بارش آ گئی۔ پھر تھوڑا سا اور نہا کے آؤ، تب بات بنے گی۔ بھائی، اب ادھر سارے تھے گھر۔ پالا آ گیا۔ قمر بھائی، فی الحال پتہ کوئی نہیں۔ یہ آ گئے۔ آ گئے دونی۔ اے بچے جناب نہا رہے ہیں، بارش دے مزے لے رہے ہیں۔ اے رانے دی دکان والا پاسا، دیگر دی اذان ہو رہی ہے۔ اسی تھانوں ماحول وکھا رہے ہاں کرنال ٹی وی ہندوکش توں۔ اے ہن پانی مٹھا مٹھا ودھدا جا رہیا، ودھدا جا رہیا، ودھدا جا رہیا۔ لائٹ ماری ہے۔ تے اے جناب ایکسیڈنٹ ہو گیا۔ معز کون؟ سیم گر۔ او تیری خیر، سیم بھجدا پیا سی تے سیم جیہڑا نا اس دی گڈی سلپ ہوئی۔ کیسے؟ بھلا سلپ کر، بھلا سلپ کر کے وکھا۔ نہیں، نہیں، نہیں۔ یار، ایکشن ری پلے تے وکھا۔ یہ کر کے دکھائے۔ اللہ کرے بچ گیا ہووے۔ اے تسی ایکشن ری پلے تھوڑا جیہا ویکھیا، باقی زیادہ تھانوں اسی نہ وکھا سکدے۔ بند کر دے، بند کر دے۔ پالا لگ رہا ہے؟ ہیں؟ یہاں پر تو نہیں لگتا، یہاں پر۔ تھوڑا تھوڑا پا لے، لگ رہی ہے زیادہ۔ تھوڑا تھوڑا لگ رہا تھا، تھوڑی تھوڑی بارش آئی تھی، تھوڑا تھوڑا نہیں لگا۔ حسین بھائی، بھلا کیپچر کریں جیہڑے نہاندے پئے ہن۔ میں چلتا ہوں۔ میں چلتا ہوں۔ اور تم سے نہیں ہونا۔ میں چلوں گا۔ اور زوم کر لے، کسی بھی جگہ اور زوم کر لے۔ پڑ گیا۔